گل ہور کوئی نہیں، توں جان بجھ کے تنگ کرن ڈئی وی اک ہن ورگا تاں نہیں منہ کیتا ہویا۔ نہیں، تے کافی بھین بھائی پچھدے سی، اچار وی تسی پایا کداں دا وا، اچار کداں دا ہو گیا، پکیا گلیا کہ نہیں گلیا۔ ہن تہانوں دکھانے ماشاءاللہ جی اچار دیکھو کنا خوبصورت چڑھیا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی میرے بھین بھائی ٹھیک ہون گے۔ الحمدللہ اسی وی ٹھیک ہے۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے جی۔ اج دا ولاگ کردے آں سٹارٹ۔ جیہڑیاں نا اٹاں ایہہ صاف کر لینے، دھپ وی بہت آ، پر ایہہ کہ نا ہوا چلن ڈئی اے تے اس لئی دھپ اینی محسوس نہیں ہو رہی۔ ہور جتھے تک نا فیر سیمنٹ دے اتے ٹھیک کر داں گے، پلستر وی فرش جیہا بن جاؤ، کیونکہ کلر بننا نا شروع ہو گیا۔ ماشاءاللہ جی، اٹاں جیہڑیاں نا صاف ہو گئیاں وا تے ہن ادھرلی سائیڈ تے نا اٹاں لانیاں شروع کرنیاں وا تے اٹاں دی جیہڑی مٹی جیہڑی تھوڑی جیہی نیویں کراں گے تاکہ اٹاں جیہڑیاں نا اک برابر دیاں ہون۔ ماشاءاللہ جی، اینیاں اٹاں جیہڑیاں نا لگ گئیاں وا۔ ہن تھوڑی جیہی جگہ بچی سی، ایہہ ٹوٹا توڑ کے تے اٹ دا فیر لگنا۔ ہو گیا پورا؟ اوہ ایہہ سارا سامان کیوں لاہ لیا؟ جیہڑا کاٹن اے، تسی چیزاں لاہ کے رکھنیاں، کوئی وزن۔ نہیں، ایہہ لاہیا کاہدے، توں کرن کی لگی توں؟ وچ رضائیاں کڈھنیاں۔ رضائیاں کڈھن لگی؟ خیر تاں ہے؟ ہاں، رضائیاں جیہڑیاں نا چھاڑ چڑھا کے رکھتے سیگے، اوہناں نالے دھپ لوانے، نال چھنڈدے آں تے فیر ایہناں نوں گند کے رکھنیاں۔ ٹھنڈ تے ہون لگ گئی نا رات نوں۔ جیہڑا آہ والا کاٹن آ نا، ہاں۔ ایہہ تسی چک کے ایتھے رکھنا۔ آہ دیکھو مٹی کنی اے۔ ایہہ کی؟ مٹی۔ آہ دیکھو۔ چل چھڈ پراں، پیٹی کھول، چھیتی کر، کڈھ وچوں رضائیاں۔ اک واری پہلے مٹی پچھے نوں جھاڑ دینا۔ اک منٹ۔ چل چک۔ لے۔ چھیتی کر، میں پھڑ لیا، میرا بانہہ تھک جانی، میرا بازو۔ گدے دی تے ضرورت نہیں ہے، رضائیاں کڈھنیاں تھاں۔ گدے نہیں کڈھنے؟ رضائیاں کڈھیں گی تاں گدے تھلوں نکلن گے نا۔ آہ رضائی دی۔ کھچ لا، کھچ لا۔ گدے سائیڈ تے رنگ کر لا کملیے۔ اچھا، اک ہی کرنی؟ ایہدے نال دی اک ہور کڈھنی۔ چھیتی کر لے یار، میری تاں توں اخیر کر دتی۔ بازو میرا ادھر تھک گیا، یقین کر جا، درد کردا پیا موڈھا۔ کدی کوئی چیز چکدی، کدی کوئی چیز چکدی۔ میں کہنی آں، کدی کھولی جیہڑی شے کڈھن والی کر۔ ہاں، فیر سارا کجھ پیٹی چوں باہر کڈھ کے الٹا لا۔ ایہدے وچ مینوں لگدا جراباں جراباں۔ ایہدے وچ کی خزانہ پایا کوئی؟ ہے کوئی گل کرن والی؟ میں پیٹی چھڈن لگا۔ بند کر دو۔ شکر ہے جی، میری بانہہ نوں سکون آیا۔ گل ہور کوئی نہیں، توں جان بجھ کے تنگ کرن ڈئی وی اک دو رضائیاں کڈھنے سی، ساری پیٹی توں کڈھ کے باہر رکھ دتی، فیر کہیں گل نہیں سندا۔ تے جے میں آپ، تسی گھر چ نہ ہو، میں کلی کراں، فیر تسی مینوں تے ناراض نہیں ہوندے کہ میں ہواں تاں فیر کٹھے کرے کھولیا کری، ایداں کلی۔ گل ناراضگی نہیں ہے، گل توں کہیا سی رضائیاں کڈھنیاں، دیکھ نا کی کی کڈھیا پیا۔ میں کہیا، ویڈیو دے وچ ریکارڈ آ، ویڈیو دے وچ ریکارڈ آ، میں گل کیتی سیگی کہ میں کپڑے وی کڈھنے جیہڑے سردیاں والے آ، تے نال کچھ تے دوسرا رضائیاں وی دو کڈھنیاں وا۔ گل کیتی سی کہ نہیں کیتی سی؟ پتہ نہیں کینوں کیتی سی، مینوں تاں نہیں یاد۔ ویڈیو سن لو، چلو ویڈیو تے ریکارڈ ہو گئی۔ چلو سن لینا ویڈیو، منٹ لاؤ۔ میرا تاں نہیں قصور، تہاڈا قصور، تسی نہیں سنیا۔ الحمدللہ جی، رضائیاں تے کڈھ لئیاں تے ہن منجیاں جیہڑیاں نا ویہلیاں کر لینے، چھنڈ کے صاف ستھری کر کے اتے فیر رضائیاں رکھاں گے۔ بہت اچھی گل ہے جی، توں رضائیاں کر لئیاں، نفل پڑھنے چاہیدے ہیں۔ ہاں جی امی، تہاڈا ہو گیا مکمل کہ کوئی نہیں؟ ٹاکی نوں کی کرنا؟ امی تنیاں سائیڈاں تے لانیاں، ایہدیاں ہی لا دے تنیاں۔ ایہنوں درمیان چوں کٹ کے نا، لمبا کٹ کے نا ایہنوں، سمجھ آئی؟ ایہہ اک اک بڑی اک۔ اک اک ہیگی لگنی، لیکن ایہنوں لمبا کٹ کے نا ایداں، ہیں، تے اوہناں نوں لپیٹ کے تے اتوں سلائی کر دے، فیر اوہ تنی بن جائے گی مضبوط۔ فیر کھچ کے بنھاں گے نا، ٹٹے گی نہیں۔ لو جی، ماشاءاللہ، ہن اچار اپنے بھین بھائیاں نوں دکھانے، جیہڑا گھر دے وچ اچار پایا سی اسی۔ تے کافی بھین بھائی پچھدے سی، اچار وی تسی پایا کداں دا وا، اچار کداں دا ہو گیا، پکیا گلیا کہ نہیں گلیا۔ ہن تہانوں دکھانے، ماشاءاللہ جی، اچار دیکھو کنا خوبصورت چڑھیا۔ پہلاں تاں تہانوں تیل نظر آ رہیا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ کافی میرے بھین بھائی پچھدے سی، ساڈے سسٹراں، کہ بھائی جیہڑا تسی اچار پایا اوہ کدھر گیا، غائب ہی ہو گیا۔ لو جی، اج ایہدے نال ہی اسی روٹی کھانے آں روز۔ تے گلیا ہلے نہیں ہیگا، بس اینا کہ تھوڑا بہت گزارے لائق۔ گل جائے گا نا، ہور وی جوسی ہو جائے گا۔ چنگا ہے، جنا لیٹ گلے گا، اونی لیٹ ختم ہوئے گا۔ جے گل گیا تاں آپاں تے اک مہینہ ہی ختم کر دینا۔ بہتر نہیں کہ تھوڑی لیٹ گلے؟ کدے کوئی چاول پکا کے چاولاں نال کھانی، کدی روٹی دے نال کھانی، کدی پراٹھے نال، کدی ایہہ اللہ دے کماں چ خیر ہوندی ہے۔ اللہ تعالیٰ لیٹ جان بجھ کے گلا رہیا کہ توں ایہنوں ختم کرے نا، باقی کوئی کرے نہ کرے۔ صبر دا پھل نا مٹھا ہوندا ہے، ایہہ صبر دا پھل۔ ایہہ زبردستی تینوں صبر دے رہیا رب، زبردستی۔ تے تیرے صبر کوئی نہیں ہیگا۔ چک، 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 میں نا سوٹی لیا، سوٹی۔ ایتھے رکھنی، ایتھے پا دے، اوتھے پا دینے آں۔ پہلے سوٹی تے لیا، ایہناں نوں کٹ تاں لے۔ مٹی جیہڑی ہیگی تھوڑی بہت ایہناں منجیاں چوں کڈھ لینی تے رضائیاں دے وچ پے جانی آ۔ آہ دیکھ کنی مٹی نکل رہی۔ دونے چک لئیاں، اک مینوں پھڑا دے۔ جا کملی آ کے۔ مینوں کہہ دے اک میں چک لواں۔ فیر تھلے ڈگیاں پیاں سی تے کہنا سی، ہاں لو مینوں وی تھلوں کڈھو رضائیاں دے، ہیں۔ 7-8 کلو دی جی اک رضائی ہے۔ دھون نوں ول پے گیا۔ پیاسے لگا سی نا، اوہ تھلے ہو کے گلے نوں دھون تے لگ گئی۔ تے تینوں کہیا کنے سی دونوں چک؟ میں اک واری کم ہو جائے۔ اکو واری کم کردے کردے فیر اکو واری ڈاکٹر کول ہی جانا پینا سی۔ تسی کہندے جلدی جلدی، جلدی جلدی۔ ایہہ الٹی پانی، سدھی پانی؟ پہلے سدھی پا دیں، فیر پٹھی پا دیں۔ چلو سدھی پا دے پہلے، انج کر کے۔ نہیں، ایہدی نکراں دونوں پھڑنیاں پینیاں نا، اس لئی کہیا نا سلائی لگ جوگی تاں فیر۔ سلائی لگا لا، میں تینوں کیہڑا منع کیتا۔ اندر نہیں فیر دھپ لگنی، چھاں تے ہن شام ہون والی ہے تے تھوڑی کل نوں دھپ لگے گی نا تے گرم گرم فیر ایہنوں۔ ہور پاسے کتے سردی آوے نہ آوے، ساڈے گھر سردی آ گئی، ہیں؟ ایڈوانس آ گئی۔ اجے لوکاں نے کسے نے وی رضائیاں نہیں کڈھیاں۔ 15-20 دن اجے سردی چ، کم از کم سردی مہینہ پیا وا۔ پچھلی سردیاں لگاندے لگاندے رضائیاں پوری سردیاں گزر گئیاں سی، یاد کرو۔ تے ایتکی میں اس لئی ایڈوانس کڈھ کے رکھ لئیاں، سلائیاں لا دینیاں تاکہ سردیاں دے وچ نا فیر چھاڑ سیڑے ہون گے، سوہنیاں رضائیاں ہون گیاں تے ملائم رہم۔ جھگے چ دو تے رضائیاں نیں اپنے کول، اک تیری تے اک میری۔ مینوں دیر لگ جانی نا۔ میں اچار چک کے لے آؤنا۔ چل بھئی اچارا۔ اوہ باہر رکھو گے نا، ادھر دیکھو، کاٹن رکھیا جاؤگا تے فیر ایہہ صحیح رہے۔ اچار نہیں رکھنا؟ اچار وی بعد چ رکھدے آں۔ الحمدللہ جی، چیزاں جیہڑیاں پیٹی چ کڈھنیاں سی، اوہ وی کڈھ لئیاں۔ سامان سارا سیٹ کر کے، جوڑ کے تے چھاڑ وغیرہ سیٹ کر دتے تے ہن کمرہ ہو گیا سیٹ۔ ایہنوں ہن دھون لگی؟ چلو، ایہنوں واش کر لا۔ ایہہ سرف نال، ایہدا وان جیہڑا نا، سرف نال واش کریں، کیونکہ سویرے جا کے نا یا اج جا کے ایہدا میں اوہ بنوا کے لے آؤنا ڈنڈا، ایہنوں سیٹ کریے پیڑے نوں۔ ایہنوں نا لکڑیاں مضبوط پوائیو، ہلکیاں نہ پوائیو، اگے طرف فیر ٹٹ جاندی۔ اوہ پرانی پئی سی جیہڑی ٹٹی سی، نویں نہیں بنوائی سی۔ اوہ ویکھو نا، اوہ نویں بنوائی، ککر دی لکڑ ہیگی، بڑی مضبوط ہے۔ اوہ ہلے وزن ہی نہیں پیا اوہدے تے۔ خراب نہیں ہوندی۔ ہو گئی؟ تنیاں لانی کتھے؟ اجے تنیاں لگنیاں نیں امی۔ ہاں، مینوں تاں، میں آہنی آں، میں دھاگا لا کے پچھے تروڑ چھڈدی، توں ہن نہ۔ گل کرن دی تاں واہ ہی نہیں ہیگی، ہیں؟ یا ہی گل کرو تاں ایں اگوں لڑن دی تیاری کیتی کھڑے۔ ویہندی نہیں پئی، میں دھاگے دی پر بیٹھی نہیں، میں نکلدا ہے تے کم پہ کردا ہے تے۔ میں آکھیا مقدس ماں نوں، میں مان کے میں کہیا ماں مقدس گالاں کڈھدی ہونی بھئی آہ پیڑا جیہا کی دھونا پے گیا ہے۔ چل بس کر ایہنوں، ہن ایہنوں سکن دے، جدوں ایہہ بن جائے گا نا، اودوں ایہہ توڑی کڈھاں گے، وچوں نکل جائے گی۔ ایہنوں سدھے، چل ہن پانی ویٹ۔ ایہنوں یا تاں الٹا کر نا۔ ہاں؟ پتیسے والا آ گیا۔ پتیسا کھانا؟ پتیسے والا۔ آ جا بھائی، پتیسے والے آ جاؤ چھیتی چھیتی۔ لو جی، ایہہ پتیسے والا نہیں ہیگا، ایہہ پتیسے والا نہیں ہیگا، ایویں ماری جانی۔ اوہ کہندا پیا اوہ بندہ چپس کھائے گا جیہدے روپئیے ہون گے پلے، ویہندا رہے گا لوکاں ولے۔ لو جی، کل اک اسی کمنٹ پڑھ رہے سی، کمنٹ کی آیا سی کہ تسی جیہڑی جگہ تے رہندے ہو، ایہہ علاقہ بہت اچھا وا، ایتھے بڑے اچھے اچھے گھر بنے ہوئے آ۔ سب توں پہلی گل کہ تسی ساڈی پرانیاں ویڈیو دیکھو گے نا، ایتھے کوئی گھر نہیں سی، ایتھے صرف جنگل ٹائپ پودے سی، سر دے، ککر دیاں جھاڑیاں، ایداں دے، سارا ایریا خالی سی۔ آہ 8-9 مہینے دے وچ وچ، یعنی کہ سال دے اندر اندر اینے گھر بن گئے۔ پہلے تے کوئی گھر نہیں، ساڈی پرانی جا کے ویڈیو دیکھو۔ مقدس، ایہناں نوں دھپ لگ گئی آ، دیکھ بہت گرم ہوئی پئی رضائی۔ سائیڈاں چینج کر دے، ہن لت تے نہ مرا لئیں۔ ایتھے، ایتھے، ایتھے رکھ دے پکی تھاں تے۔ ایتھے رکھ دے، ایتھے، ایہہ ہن سک جائے۔ یار، ایداں نہ رکھ، پھڑ، میں رکھنا۔ ویکھیا؟ ایداں رکھیا گیا نا؟ رکھیا گیا۔ ہن ایہہ سک جاؤگا تے ایہناں دے وچوں نا ٹپاواں گے آپاں اوہ ڈنڈا تے ایتھے، صحیح ہے نا؟ صحیح۔ آہ لاہ کے لے جاواں گا نا، کہواں گا ایہدے نال دا دے، ہیں؟ ٹھیک جی۔ شام ہو گئی ہے، چھاں آ گئی سی تے میں رضائیاں نوں تہہ لا دتا تے ہن ایہناں نوں اندر رکھاں گے۔ صبح نوں ایہناں نوں دھپ لواواں گے تے جدوں دھپ تھوڑی دیر لگ جائے گی نا، گھنٹہ دو، تے فیر ایہنوں سلائی کراں گے۔ مقدس، کی پکانا دس؟ کلیجی۔ کلیجی پکائیے؟ چلو کلیجی لے آنے آں۔ سر، کلیجی تے دھنیا لے کے آنا، دو چیزاں۔ کلیجی صرف اور دھنیا؟ ہاں۔ اوکے ہو گیا۔ بنا لیا امی؟ واہ وے ماں۔ چلو جی، ہن اسیں اپنے بھین بھائیاں نال وی شیئر کردے کہ اماں جی نال کی چیز تیار کر رہے سیگے۔ دکھا، دکھا، اوپن کر۔ تے ایہہ جی پٹھی سی۔ ایہہ جی جھالر جی اسیں تیار کیتی ہے۔ جھالر ہن لگاواں گے اس طریقے دے نال نا۔ ہاں جی، ایہہ ایتھے کمرے دے لگی ہوئی سی نا پچھلی، تے اوہ خراب ہو گئی سی دھپ دے نال، تے ہن ایہہ گلابی رنگ۔ ایہہ کپڑا اچھا، ایہہ نہیں خراب ہوئے گا۔ ہن ایہہ جیہڑا نا دوسرا وا سلک جی دا کپڑا، تے ایہہ جلدی خراب نہیں ہوئے گا، تے ایہہ ایتھے لگا داں گے، کیونکہ پردے وی سلک دے نا، تے اوہ وی نہیں خراب ہوئے، تے ایہہ وی نہیں خراب۔ یقین کر۔ ہاں جی۔ سارا شہر پھریا، کلیجی کوئی نہیں لبھی۔ کیوں؟ جیہدے کول جاؤ، اوہناں کہیا، "بھئی، توں لیٹ ہو گیا اج۔" لیٹ واقعی ہو گئے سی۔ اور ان شاء اللہ تعالیٰ ہن جیہڑا نا صبح فرسٹ ٹائم آپاں کلیجی لے آواں گے۔ رون ورگا تاں نہیں منہ کیتا ہویا؟ نہیں۔ میں کہیا کلیجی توں رو نہ پوے کہ نہیں، میں کلیجی نہیں مینوں لیا کے دتی تے میں رو پواں، ہیں؟ اچھا، نہیں روندی؟ نہیں۔ پکی گل؟ پکی گل۔ پکی؟ پکی۔ الحمدللہ جی، کھانا شانا کھا کے نا رات دا، تے ہن جیہڑا نا باہر نکلے سی واک شاک کرن واسطے۔ تے ایدھر تہانوں نظر آ رہے نیں ایتھے خالی میدان وا، کیونکہ ایتھے نا اوہ ایہہ ٹاؤن جیہا بنیا وا، تے ایتھے گھر اجے بنن نہیں گئے، صرف سڑکاں اوہناں نے ہن بنانی شروع کرنی ہے، اٹاں ہلے پئیاں۔ جدوں تھوڑے دناں بعد جدوں ایتھے اسیں دوبارہ آواں گے نا، اودوں دیکھیے تے ایتھے نا گھر بنے ہون گے، تہاڈے نال شیئر کراں گے۔ ہن جی، واک شاک تے کر لئی، ہن چلدے گھر، تے گھر جاندیاں فیر وی واک ہو جانی۔